نبي يا علي هجر ايمان ذات ميم محمد مدا باجو تکسا کل عملان دا مک جانا اتبع رسول لئی ہے لازم جتھے روکے رسول تر رک جانا آسانی بخشش دا ایو سبب ہے جہان دی شاہ نالو دریا لے محبت تے جھک جا جا اللہ کرے ہر مسلمان یہ چاہتا ہے اور اللہ پاک ہر مسلمان کی اپنے سنے حبیب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ والہ وسلم نے روزے مبارک کی زیارت کرائی Thank you.
دھوری بھی آکے درود پڑھ دے اچھا رتبا پاک دربار دا جنت دی طلب شہاب رکھدا تکیا رنگ جس تے بادی بہار دا اے التجائی رنگ بول او کسرا او ایک وار بلا محلا سرکار دے بھولے تے ایک وار بلا محلا سرکار دے بھولے تے کملی والے فرمایا کے بعد میں علی کل مخلوق دا ولی او سی زیر دا سب کرسی کا
زمان علی غوث قطب ابدا لیا جنی ہو علی نہیں پر علی دی بو ایسی اوہ جڑی علی دے چمن دی کلی ہو سی ملکہ علی دا جیڑا ملنگ یو سی اوہ اٹھے علی دا ملی حق علی یو سی ملکہ علی دا جیڑا ملنگ یو سی تے اٹھے علی دا ملی حق علی یو سی نعرہ حیدری ہوئے اکھو علی نو سلام اکھو علی نو سلام اکھو علی نو سلام اکھو علی نو سلام لبائیو تے علی علی رہندا اے